رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ گئے ہن نبوی رنگ وچ رنگے او ہن نبوی رنگ وچ رنگے جنت خود جنانو منگے او ہن نبوی رنگ وچ رنگے او ہن نبوی رنگ وچ رنگے جنت خود جنانو منگے رضی اللہ والا تمغہ ہے انعام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ کالیا کالک نمل بے شک مشہور ہے میرا توجہ کالیا کالک نمل میرا مشورہ ہے اس کو کالیا کالک نمل کالیا کالک نمل در صحابہ دے تو چل کالیا کالک نمل کالیا کالک نمل در صحابہ دے تو چل بن منجتا بیدار نوکر اور غلام صحابہ دا اچا نام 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 میں صحابہ کے باغی سے مخاطب میں صحابہ کے باغی کو کہہ رہا ہوں تیری قسمت وچ پھٹکار او تیری قسمت وچ پھٹکار میرا اگلا مصرع ضائع نہ کرو اسلام آباد والے ہو تیری قسمت وچ پھٹکار او ہن جنت دے سردار او تیری قسمت وچ پھٹکار او ہن جنت دے مل گئے او ہن جنت دے او ہن جنت دے سردار سائیں دے آسے پاسے اے آرام سائیں دے پاسے پاسے دلکشی ہے آرام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام بھائی ادریس صاحب گوار ہے نا میری اس بات کا میں کہہ رہا ہوں زندگی نہیں معتبر اسلام آباد والو زندگی نہیں معتبر موت دا نہیں کوئی ڈر زندگی نہیں معتبر زندگی نہیں کیا بھروسہ زندگی کا شادی ہارٹ اٹیک ہارٹ فیل ہو رہے ہیں بے شک دل کے دورے پڑ رہے ہیں کوئی حادثات کا شکار ہو رہا ہے حق نواز تیری عظمت کو سلام تو سبق پڑھا گیا میں کہ زندگی نہیں معتبر بے شک اسلام آباد والو زندگی نہیں معتبر جائیے اسلام آباد کے ہاسپیٹل دیکھیے بھرے پڑے ہیں اور ایمبولینس کے سائرن بجتے ہوئے باہر نکل رہے ہیں بے شک زندگی نہیں معتبر موت دا نہیں کوئی ڈر زندگی نہیں معتبر موت دا نہیں کوئی ڈر سانو جنگ بھی آن پلایا ایسا جام صحابہ دا اچا
صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا زندگی نہیں معتبر موت دا نہیں کوئی ڈر سانو مرشد آن پلایا ایسا جام صحابہ دا اچا نام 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 صحابہ توجہ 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 آپ کو گواہ بنا کے کہہ رہا ہوں یہ شعر جیں تک زندگی دے نثار جیلانی ہے جھنگوی نال بے شک کوئی جو مرضی کہے جیں تک زندگی دے نثار جیلانی ہے مرشد نال جیں تک زندگی دے نثار اور جب تک زندگی دے نثار جیلانی ہے جھنگوی نال جب تک زندگی دے نثار جیلانی ہے جھنگوی نال بن کے مرشد دا سپاہی پلہ تھام صحابہ دا اچا نام اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا